ماشاءاللہ جی، کالے گنبداں دیاں رونقاں چیک کرو۔ میرے حساب نال کوئی سر پٹ گیا ہووے۔ سٹ چل پئی ایتھے۔ Welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی سارے ہووو گے ٹھیک تے رزلٹ صحیح آن ڈیا ہووے بالکل۔ تے امید کراں گا تسی سارے ٹھیک ہووو گے۔ پہلی واری ویکھن ڈئے او ولاگ نوں تے شیئر کرو چینل حسن لائف ٹی وی نوں۔ جے فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر کرو بہتے توں بہتا۔ دا گھینٹ فریش تے ودھیا جیہا ولاگ کرنے آں سٹارٹ۔ احمد بٹ صاحب ول اج ساڈی اے افطاری۔ 4، 4:30 the time ہو گیا وے۔ دھار کڈھن آیا ہاں، دھار کڈھ لئی اے۔ تے الحمدللہ ہن صرف اڈیکن ڈئے آں کہ لائٹ آ جاوے، لائٹ آ جاوے تے فیر جیہڑا نا اوہ پٹھے شٹھے کتر کے، لائٹ گئی اے تے لائٹ آؤندی اے، پٹھے شٹھے کتر کے کم مکائیاں گے۔ بٹ لائٹ نہیں آؤن ڈئی ہے، لائٹ وڈیکنی پینی اے۔ لائٹ آوے گی، پٹھے کتراں گے تے فیر جاواں گے۔ ہن جی عصر دی اذان وی ہون والی اے۔ I think 5 وجے اذان ہو جانی اے۔ تے جے 5 وجے توں پہلاں پہلاں لائٹ آ گئی ٹھیک اے، نہ آ گئی تے فیر عصر دی نماز پڑھن توں بعد آ کے فیر پٹھے کترنے پینے نیں تے ڈنگر بعد چوں فیر پچھاں بنھنے پینے نیں۔ سارے کم شم ڈیرے تے مکا مکو لئے نیں تے ہن ٹائم تقریباً میں کوئی I think 15 کو منٹ رہ گئے نیں، 10-15 منٹ رہ گئے نیں۔ اج روزہ جیہڑا اوہ 28 منٹاں تے کھلنا وے، 6 وج کے 28 منٹاں تے۔ تے چلیے سفیان بٹ صاحب، احمد بٹ صاحب دے گھر جا کے افطاری کریے تے ملنے آں تہانوں انشاءاللہ اوتھے جا کے۔ بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لو جی مترو، کھل ڈل کے نا روزہ کھولیا وے، مغرب دی نماز پڑھی اے جماعت دے نال پہلی صف تے کھلو کے الحمدللہ، تے روٹی وی کھا لئی اے، سمجھ سکدے او نا ایتھوں تک۔ تے ہن جیہڑا نا زکام، 3 دن ہو گئے نیں زکام لگا وے، اج کافی بہتر اے، تہانوں آواز توں وی لگدا ہونا وے۔ تے ہن آ گئے آں، مغرب دی نماز وی پڑھ لئی اے، ہن جا کے نا اپنا عشاء the wait کریے۔ تے ادھر ساڈا سسٹم لگن لگا وے، اک ویڈیو بس ایڈٹ کرنی اے، ویڈیو ایڈٹ کر کے اپلوڈ کریے، تقریباً کوئی 10-20 منٹاں دا کم ہے وے۔ تے اونی دیر اک نا عشاء دی اذان وی ہوئی جانی، عشاء دی نماز پڑھیے، ترابیاں پڑھدیاں ویکھیے تے فیر اللہ کیتا تے اپنی سکول گراؤنڈ تے چلیے۔ اوتھے نائٹ ٹورنامنٹ ہوئی اے، تہانوں پتہ ہونا وے، لاسٹ ولاگ اپلوڈ ہو گیا، نہیں ویکھیا جا کے تے ضرور ویکھو۔ ماشاءاللہ جی، کالے گنبداں دیاں رونقاں چیک کرو جی۔ ناصر بھلی صاحب اے ساڈے کیپٹن نیں تے پوری سربراہی دے وچ جیہڑا نا اوہ کیپٹنی سر انجام دے رہے نیں ناصر بھلی صاحب۔ ایہہ نال تہاڈے جیہڑے نیں مہر فراز صاحب، السلام علیکم سر۔ لو جی، میچ ایدھر جیہڑا نا ہو گیا لیول۔ Super over, super over. کی میچ اے، ویکھ ہوڈنگ، ویکھ ہوڈنگ۔ ایہناں دے ہو گیا۔ 2-1 چاہیدا سی، نہیں بنیا۔ لو جی، سپر اوور سٹارٹ ہو چکیا اے، چار بالاں ہو چکیاں نیں، چھ رن ہو چکے آ۔ ٹرافی دے نال 30,000 پہلا انعام اے، دوسرا انعام دھمال ٹرافی، 15,000 انعام اے۔ انشاءاللہ انشاءاللہ فائنل ہوئے گا۔ بہت ساریاں ٹیماں نے حصہ لیا، 30 ٹیماں ہن تک حصہ لے چکیاں نیں اس ٹورنامنٹ دے اندر۔ بہت وڈا ٹورنامنٹ ہو رہیا اے۔ اک ہور سنگل۔ پنجویں بال، پنجویں بال، پنجویں بال۔ لو جی، آؤ، رن آؤٹ۔ جی، اوور دے وچ 7 رن دا ٹارگٹ لبھ گیا۔ چیز کرے گی دوجی ٹیم۔ لو جی، دو بالاں تے پنج سکور۔ 2 تے 5، 2 تے 5۔ بیٹنگ دا اور شانی بھائی، کی بنے گا؟ ٹکی۔ بالنگ سائیڈ ہے۔ وائیڈ بال، وائیڈ ہو گئی۔ ادھو ادھ دا فرق ہے۔ Bowling, batting? Bowling. Bowling, bowling, batting. Bowling, batting. خرابیاں چھڈ کے ایتھے آئی جاندا ہے، ٹیماں نوں۔ بھائی کرن دا موقع نہیں ملدا، دسو۔ باسط مہر، وحید مغل، ناصر بھلی، سمیلا بھلی، اوس توں بعد شانی بھلی، ایہنے پورے کراؤڈ چیک کرو، کراؤڈ چیک کرو، ماشاءاللہ سنسنی خیز میچ ہوندا ہویا، سنسنی خیز۔ او جتیا جی! ویکھو، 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 ویکھیے۔ لو جی، بالنگ سائیڈ جت گئی ہے، بالنگ سائیڈ جت گئی ہے، بالنگ سائیڈ جت گئی ہے۔ لاشے، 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 لاشے۔ سٹ چل پئی ہے جی، اوہناں دوواں آپس وچ اکو ہی پنڈ دیاں ٹیماں تے سٹ چل پئی ہے ایتھے۔ اوہ، بہت ہی ماڑا ہو گیا ایتھے اپنا۔ سٹ شٹ وی لگی تے میں نا واہوا سٹ چل پئی ہے۔ ہن تک بیٹھے نیں، اوہ ساڈے بہت پرانے کرکٹر نیں، ٹیچر نیں۔ لو جی، اللہ ہی ہے، میرے حساب نال اک سر پٹ گیا وے۔ لو جی، اللہ خیر رکھی، جیہڑا نا اسیں چلے آں تے ٹورنامنٹ۔ چلے آں، کتھے چلے آں؟ تے بھائی زندہ باد۔ لو جی، زیب صاحب دی ٹیم جیہڑی نا اوہ سپر اوور توں بعد جت گئی تے ایسے خوشی چ سانوں جیہڑا نا اوہ کھوان پیان لے آئے فراز بھائی۔ ماشاءاللہ، زیب بھائی نوں اللہ پاک ہور برکت پائے ایہناں دے کاروبار چ۔ چلے آں گھر، ٹائم آلموسٹ 12:30 دا ہو چکیا۔ نہیں بھئی، 12 وج کے 2 منٹ۔ 12 وج کے 2 منٹ ہو گئے نیں۔ تے ہاں، امید کراں گا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو، فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر کرو۔ ملنے آں تہانوں نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔